IMF executive board دا اجلاس اج ہووے گا۔ پاکستان لئی 1 ارب 20 کروڑ ڈالر دی قسط دی منظوری دتے جان دا امکان۔ پاکستان نوں EFF تے RSF programmes دے تحت قرض دی رقم لبھے گی۔ وزارت خزانہ دے مطابق تیجی جائزہ رپورٹ کامیاب ہون اتے پاکستان نوں 1 ارب ڈالر لبھن گے۔ RSF دے دوجے جائزے دے بعد اضافی 210 ملین ڈالر وی لبھن گے۔ قطر توں سستی LNG لبھن دی امید۔ پاکستان نے LNG دی سب توں گھٹ عالمی بولیاں مسترد کر دتیاں۔ پاکستان دا فی الحال LNG spot کارگوز جیہڑا ہے، اوہدی خریداری نہ کرن دا فیصلہ۔ ذرائع دے مطابق قطر توں طویل المدتی معاہدے دے تحت ہور سستی LNG لبھن دے امکانات نیں۔ پاکستان نوں قطر توں دو LNG cargoes term contract rate اتے ملن دی توقع ہے۔ ممکنہ قطری کارگوز آبنائے ہرمز دے رستے پاکستان پہنچائے جان گے۔ آبنائے ہرمز وچ ایران امریکہ جھڑپ، عالمی مارکیٹ وچ تیل دیاں قیمتاں اک واری فیر ودھ گئیاں۔ برنٹ کروڈ 1.1% مہنگا، 101 ڈالر فی بیرل توں تجاوز کر گیا۔ WTI 95 dollar فی بیرل وچ فروخت۔ امریکہ تے ایران دے اک دوجے اتے سیز فائر خلاف ورزیاں دے الزامات۔ امریکہ دا ایران دے جزیرہ قشم تے بندرگاہ بندر عباس اتے حملہ۔ امریکی سینٹکام دے مطابق امریکہ نے ایران تے بلا اشتعال حملے دا جواب دتا۔ ایران نے امریکی بحریہ دے گائیڈڈ میزائل ڈسٹرائر تے حملہ کیتا۔ میزائل، ڈرون تے نکی کشتیاں نال امریکی بحری جہازاں اتے حملہ کیتا گیا۔ حملیاں وچ کوئی نقصان نہ ہویا۔ جواب وچ امریکہ نے ایران دی انہاں تنصیبات نوں نشانہ بنایا جتھوں حملہ ہویا سی۔ معرکہ حق وچ پاکستان نے بھارت دا غرور خاک وچ ملا دتا۔ پاک فضائیہ نے دنیا بھر وچ اپنی دھاک بٹھا دتی۔ چار دہاڑیاں توں پاکستان نوں للکارن والا بھارت 4 گھنٹے وچ گوڈے ٹیکن اتے مجبور۔ پاکستان نے اپنے توں پنج گنا وڈے دشمن نوں شکست دتی آ۔ فتح میزائل دا بھارت سامنا کرنوں گھبرایا۔ وزیر اطلاعات عطا تارڑ دا اسلام آباد وچ تقریب نال خطاب۔ آکھیا، معرکہ حق وچ پوری قوم متحد تے اپنی افواج دے شانہ بشانہ سی۔ سیاسی اختلافات توں بالاتر ہو کے دشمن دی اکھاں دے وچ اکھاں پا کے جواب دتا۔